احباب ذی وقار، سب توں پہلے محبتاں بھریا سلام۔ شادی خانہ آبادی سردار حسنین خان بلوچ صاحب، سن آف سردار ارشاد علی المعروف سردار لاٹو خان بلوچ۔ اس نوکری واسطے اساں سارے مہماناں نوں سانجھا جیہا حکم ہئی، سردار عمران خان المعروف چھرا خان بلوچ، بھاویں او آپ نت وانگ کوڑ کڈھ گیا، کوئی نہیں آیا۔ تے اسی اپنے گھر آئے کھلے آں، اسی مہمان نہیں ہیں، لیکن تسی میزبان ہو۔ اسی تاں بے شک مہمان نہیں ہیں، تسی میزبان ہو۔ اپنے اچھے اخلاق دا ثبوت دیونا ہے، اپنے پیار محبت دا ثبوت دیونا ہے، مہماناں دی عزت کرنی ہے، مہماناں نوں ڈسٹرب نہیں کرنا۔ جناب سردار سہیل خان بلوچ صاحب، سردار خرم خان بلوچ صاحب، میں وقفے وقفے نال ناں لیندا ہوساں۔ ہک عقیدت دا شعر، اس توں بعد میرے کول ملک دے مایہ ناز سنگر موجود ہن، خان صاحب اشرف لٹی دے کامیاب شاگرد ہن، کہ جس دی تعبیر مومن دی حج ہوندی ہے، خواب اج تاں خدا شالا او چا وکھائے۔ سردار لاٹو خان، وسیم خان، کالا خان تشریف لے آؤ۔ تہاڈے آیاں ایہہ ماحول بننے، سارے ساڈے مہمان ہن تے ساریاں دے سانجھے مہمان ہن۔ انہاں مہماناں نوں ہن تشریف لے آؤ جناب۔ جس دی تعبیر مومن دی حج ہوندی ہے، خواب اج تاں خدا شالا او چا وکھائے۔ دل منگائیاں دعائیں، ہوٹھاں منگیاں دعائیں، ہتھاں رل کے امیداں دے دامن پھیلائے۔ اور زینت کربلا دی زیارت ہووے، کر کے نیت چا اکھیں دے بوہے بھنوائے۔ کھیس چھکیا تے نیند اچ مگن ہو گیوم، رنگ مسافر نصیباں نوں مالک چا لائے۔ اور میری منظور ہر التجا ہو گئی، میری حسرت دا آباد تھیں ہو گیا۔ مینوں ابن علی دا دیدار ہو گیا، رات مک گئی، مقدراں دا دینہہ ہو گیا۔ بڑی مہربانی۔ میرے کول پاکستان دا بہت بڑا ناں، فخر پنجابی ادب، فخر پاکستان۔ میں انہاں دا ناں اناؤنس کرساں، تساں تاڑیاں ضرور مارنیاں نیں۔ میں انہاں نوں ہالی دعوت نہیں دینی، لیکن میرے مہمان خصوصی ہن اج دی اس محفل دے، جناب شاہد محمود عاقب سدیانوی صاحب۔ جناب عاقب سدیانوی صاحب، جتنا تسی انہاں نال پیار کردے ہو، اتنا تاڑی دا ثبوت دینا۔ عاقب صاحب، تہاڈے اتھاہ دل توں شکر گزار ہیں، تسی قیمتی ٹائم چوں جناب سانوں ٹائم دتا ہے۔ جناب سردار محسن خان بلوچ صاحب، سردار ثقلین خان بلوچ صاحب، سردار نصیب بیگ خان بلوچ صاحب، سردار اورنگزیب بلوچ صاحب، سردار شہباز خان بلوچ صاحب، ٹوبہ، ڈسٹرکٹ جیل ٹوبہ، بھائی وسیم خان، بھائی سردار نثار خان بلوچ صاحب، سردار لاٹو خان۔ گل کر کے گل نوں پالن آلیاں ہو گٹھڑیاں بھاریاں گئیاں۔ خیمے دے چ اج مشاعرہ پڑھدے پئے ہن، بے شک سارا پروگرام ہے، انتظار دے نہیں رکھو، لیکن ساڈے نال ہی مزاج رلاونا ہے۔ گل کر کے گل نوں پالن آلیاں ہو گٹھڑیاں بھاریاں گئیاں۔ بے لوث وفائیں دے دور وہا گئے تے راہ مل دیاں یاریاں گئیاں۔ اور سک سوڑ دے ختم زمانے ہوئے، ودھ بے اعتباریاں گئیاں۔ تیرے نال مسافر سنگت بنا کے آ سمجھاں ساریاں گئیاں۔ بڑی مہربانی بھائی عاقب صاحب۔ گھاٹے جھلنے پمدن شوق جے کریے، تعظیم جہان اچ ہووے۔ گھاٹے جھلنے پمدن شوق جے کریے، تعظیم جہان اچ ہووے۔ نہ کھوٹ مسافر دل اچ رکھیے، اخلاص زبان اچ ہووے۔ سائیں تشریف رکھو آنا۔ بھائی نثار خان، آواز سندے ہو تو سہیل بھائی تشریف لے آؤ، پنڈال اچ مزہ نہیں آندا پیا۔ بھائی عاقب نوں پڑھاونا ہے تے تہاڈی غیر موجودگی برداشت نہیں ہونی۔ پنڈال اچ تشریف لے آؤ سردار وسیم خان بلوچ صاحب، سردار محسن خان بلوچ صاحب۔ چس نہیں آندی پئی، بزرگ ضرور بیٹھے ہن، قابل احترام ہن، لیکن بیلیاں نال بہاراں آندیاں ہن۔ سردار لاٹو خان بلوچ صاحب، گھاٹے جھلنے پمدن شوق جے کریے، تعظیم جہان اچ ہووے۔ نہ کھوٹ مسافر دل اچ رکھیے، اخلاص زبان اچ ہووے۔ اور پیسے تھوڑے یا ڈھیر خدا دیندا اے، نہ فرق ایمان اچ ہووے۔ او بندے شابش دیندن مر گیاں وی، بندیائی انسان اچ ہووے۔ بندے شابش دیندن مر گیاں وی، بندیائی انسان اچ ہووے۔ سردار لاٹو خان، جیہڑی گھاٹے دیوے چھوڑ دیویوے، جیڈی خاص تجارت ہووے۔ سجاد بھائی، نہیں ڈھاندی چھت بھائی والیاں دی، جے مضبوط عمارت ہووے۔ اور اسے کان مسافر جھک وینا، اوہدی جدن زیارت ہووے۔ جو چنگے سجن دا ادب ضروری ہے، بھاویں کول صدارت ہووے۔ چنگے سجن دا ادب ضروری ہے، بھاویں کول صدارت ہووے۔ تے ساڈا حق جو ناؤں، ساڈی اپنی قسمت تے حقدار دی اپنی قسمت۔ ساڈا حق جو ناؤں، ساڈی اپنی قسمت تے حقدار دی اپنی قسمت۔ اوئے ساڈے سکدیاں سڑ گئے سدھراں دے، گلزار دی اپنی قسمت۔ اور بن نوں لقمان مسافر سگیا، بیمار دی اپنی قسمت۔ توں جی کے کہیں دا پیار ہنڈھا، ساڈے پیار دی اپنی قسمت۔